عمر فاروق اعظم جلالے چھے آ گیا، آپ نے درہ پکڑیا، درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پیا بولنا۔ نوجوان عمر فاروق نے درہ ماریا، زمین جو تیل اپلیا، مائی پیالہ پھڑ کے برن لگی، فرمایا اماں جی نبی عدل کیتا ہے، زمین نبی عدل کیتا ہے، تسی بھی عدل کرے آجے۔ مائی کہنے لگی بھی عمر میں کہتا ہے عدل کران، فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادبار۔ عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اس آیت مبارکہ جب رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ، فرمایا سا زبور دے اندر اپنے ذکر دے بعد لکھیا ان الارض یرثها عبادی الصالحون، کہ اس زمین نو اسا اپنے پاک اور صالحین بندیاں نو اس زمین دا وارث بنا دیتا ہے۔ یعنی کہ اللہ نے زبور دے اندر لکھیا، ارشاد فرمایا کہ اس زمین دا اسا اپنے پاک اور صالح بندے عبادی الصالحون اجڑے صالحین بندے انہوں نے اس زمین دا وارث بنا دیتا ہے۔
قرآن مجید فرقان حمید اس آیت مبارکہ نے بات واضح کر دی تھی کہ جڑے نیک تے سالے لوگ نے اس زمین دے وارث نے وارث کون ہوتا ہے کہ وراثت جنوں مل جاوے او جنوں دل کرے عطا کر دے وارث او ہوتا جڑا مالک دے بعد وارث اور مالک کو ہوئے اپنی باری آئی تے رب تعالیٰ نے ارشاد فرمایا قل اللہم مالک الملک فرمایا معبود اسی فرما دیو کہ اللہ تو سارے ملکہ دا مالک ہے ہن مالک اللہ ہے بناون والا اللہ ہے وہ جنوں چاہے وارث بنا دے وے جنوں چاہے کسی چیز نو عطا کر دے وے اتے زمین دی بات کی تھی نا کہ ان الارض یارثھا عبادی الصالحون قرآن مجید فرقان حمید اندر اللہ نے جنت بھی بات کی تھی کچھ ایسے بھی نہیں جنہوں اللہ نے جنت دا وارث بنا دیتا پڑھئے قرآن بھائی سارے بولو سبحان اللہ زور نہیں تجھے لگا رہے زور لگا کے بولو نال دیتا بھی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے ہوش والے ہیں اور جاگ دے تو بیٹھا توجہ نہ بات سنیے گا اللہ نے رجا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا پروردگار نے فرما اے جنت جدے واسطے دعا کر دے ہو فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا میں اپنے متقی بندیاں نو جنت دا وارث بنا دیتا پروردگار نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نے فرمایا او جڑے ایمان لے آکے عمل صالح کر دینے پروردگار نے فرمایا میں انہوں نے جنت دا وارث بنا دیتا اللہ نے رجا فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرمایا جڑی جنت دے وعدے کیتے نا تیرے نال اب دنیا تو چلا جائے تو لوگ کہندے نے اللہ جنت الفردوس دے وے انج ہے جنت النعیم بھی جنتیاں 8 منزلات 8 جنتانے پر جڑی سارے تو افضل جنت الفردوس ہے اس واسطے اسی جنت الفردوس مانگنے یا اللہ سانو جنت الفردوس عطا فرما او جڑی جنت الفردوس اسی اپنے تے لوگاں واسطے مانگنے آنا اللہ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس اللہ فرماتا جڑی جنت تو مانگنا نا فردوس او دا مالک تے وارث میں اپنے نیک بندیاں بنا دیتا ہے وارث اللہ والے نے گرامی قدر حضرات پتہ لگ گیا جڑے اللہ والے ہوندے نے تے رب والے ہوندے نے او زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے ایدہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں نہیں بولے پھر کدے کروا لوا گے تھوڑا ہو رولا بولو کیڑا تسی لنگر کھا کے آئے ہیں بھئی لنگر تے جے تسا فریجاں چو جوڑ کے رکھے ہیں نا جے کھاتے نہیں نا رہے تو اسی او مرمہ شروع کرنا تسا ماشاءاللہ اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کلم ربانا قلم ربانا اے ہاتھ پلیاں دے قلم ربانا قلم ربانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے آئے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے
دا ذکر کرن لگا جنہاں اللہ نے زمین تے جنت دا وارث بنا کے بھیجے اس شخصیتوں نے امیر المؤمنین خلیفہ دوم مراد مصطفیٰ حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ او بولے جنہوں حضرت عمر فاروق نال پیار ہے اور اچھا بولو سبحان اللہ میں آج دنیا دے عظیم ایک لیڈر تے جرنیل دا ذکر کرن لگا کیونکہ القریب یکم محرم الحرام تشریف لے کے آ رہے ہیں یکم محرم الحرام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہے اس حوالے نال آج دا خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان دے حوالے نال آج میں آیت پڑھی نا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اس آیت متعلق علماء فرماتے ہیں حضرت عمر فاروق دی شان اللہ نے بیان فرمائی او جڑے عبادی الصالحون نے او حضرت عمر فاروق نے ان الارض یرثھا تو مراد ملک شام ارض مقدس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت جو فتح ہوئی جدے بارے لوگ سوچ بھی نہیں سن سکتے وہ ایران حضرت عمر فاروق دے دور جو فتح ہویا اللہ نے فرمایا ان الارض یرثھا عبادی الصالحون فرمایا آج دی زمین ہے اے اسا اپنے نیک بندے نو وراثت وچ عطا کر دیتی اے دے وارث اللہ والے نے آؤ میں ہوں دساں کہ حضرت عمر فاروق زمین دے کے میں وارث نے پھر دساں جنت دے کے میں وارث نے پھر انشاءاللہ العزیز حضرت عمر فاروق دی زندگی دے چند گوشے میں آپ دے گوش گزار کرنے اللہ کرے انہاں دی زندگی دا رنگ ساڑی زندگی تے چڑھ جاوے دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین نے چوس لیا مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تے ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ گئے مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے اما تو مدینے دی گلی چ بیٹھ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی ہن اچھا بولو سبحان اللہ میں تو ہاڈا مسلمانہ دا او دور دوانو سناون لگا جڑا سنہری دور او یار جس دور تے فرشتے بھی ناز کر دے او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا کیوں پہ کامڑی ہے میں تیرے تے عدل نہیں کیتا اس دن تو لے کے آج تک مدینے کدے زلزلہ نہیں آیا اسی بولے نہیں سبحان اللہ ویکھو کیسا زمین دا وارث ہے حکمران ہے زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا میں تیرے تے عدل نہیں کیتا زلزلہ رک گیا آج تک 1400 سال گزر کے پھر مدینے کدے زلزلہ نہیں آیا عمر فاروق نے حکم فرمایا گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھے تقریب آ کے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تو مدینے دی گلی چ بیٹھ کے رویں تے عمر نو پوچھ نہیں ہو جانی ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو بولو رون نہیں دیتا آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن بھیس بدل کے پھرنا ویکھاں کوئی روندا تے نہیں ایک دن حضرت عمر فاروق دی رات ویلے مدینہ دی گلی چ گزر رہے 2-4 گلی چ چکر لگائے بچے تے رون دی آواز آوے آپ نے دیکھا بچہ بڑا روندا ہے دروازہ کھڑکایا ادھروں عورت دی آواز آئی ادھی رات ویلے کون ہے فرمایا میں عمر فاروق اعظم ہوں فرمایا بچہ کیوں پیا روندا ہے ماں کہن لگی لجپالا میرے بچہ انہوں دودھ پین دے قابل ہے پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے سواز دے پیا روندا ہے فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے
کہن لگی عمر فاروق اعظم نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیندا ہوے گا او دا وظیفہ نہیں لگے گا، جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے او دا وظیفہ لگے گا۔ میں بچے دا دودھ بھی چھڑانی میں دودھ چھڑانی روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر ہو جائے۔ عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا، فرمایا دودھ چھڑا دے بچے دا وظیفہ نہیں، جم دے بچے دا وظیفہ لگے گا۔ عمر دے دور چ کو بچہ بھی نہیں روے، نہیں روے گا کو بچہ عمر دے دور چ۔ نہیں رون دینا، فرمایا کہ بچہ بھی نہ روے میرے دورے ہو میرے فاروق اعظم جنہیں بچے نہ رون دے۔ فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دو، جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے گی۔ مائی رو رہی، عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی؟ مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی۔ ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے جنگل چ گزر ہویا، ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی اندر جھاتی ماری تے مائی چرخا پہ کتے تے کول بہ گئے، کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چال ہے؟ اکھے پتر ٹھیک ہے۔ اماں جی یہ ملک دا حکمران کون ہے؟ تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے، سنیا کوئی عمر ہے۔ فرمایا مائی جی ہو کیویں دا ہے؟ مائی عمر فاروق دے دور دی سی، یاد رکھو۔ کہنے لگی لوگاں دے حق ہے تے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھاندا۔ فرمایا مائی جی کیوں؟ مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے، مینوں کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت نو عمر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے، اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی، انہوں نے میرا دھیان نہیں رکھیا۔ آپ کہنے لگے اماں جی تسی جنگل چ مدینے تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اماں جی عمر مدینے واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہندے ہو، کوئی پیغام بھیجو عمر تو انہوں وظیفہ تو اڈا لگا دے وے، کوئی تو اڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے تے او مدینے رہندا تسی اتھے رہندے ہو تے عمر نو تو اڈی کی خبر ہوئے؟ جدو آپ نے فرمایا نا عمر نو تو اڈی کی خبر ہوئے تے مائی عمر فاروق دے دور دی۔ میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں؟ ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا صدر دے خلاف کو گل کرے، فوراً جیل وہ سامنے گل کر دی، سامنے دور بچ ایسے ایسے حکمران بھی گزرے نے نا۔ حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے، انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا، لوگوں نے میرے بارے کی خیالات نے۔ بھیس بدل کے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کو بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے؟ انہیں آکھیا حجاج بن یوسف۔ کہنے لگا حجاج کیویں دے؟ بابا شروع ہو گیا گالیاں دینی، انہیں آکھیا بڑا ہی کمینہ بہت ظالم بندہ، سارے ڈر دن، غریباں دا خیال ہی کوئی نہیں، نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا، ذبح کر دیتے، بہت غلط فطرت دا انسان ہے، انتہائی کمینہ۔ حجاج بن یوسف دے خلاف گل کر سکتا ہی نہیں سی، او دے سامنے کری جاوے۔ حجاج ان بڑا غصہ آیا، حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ بابا کہنے لگا مینوں نہیں پتہ کون ہے، کہنے لگا میں ہی حجاج ہاں۔ تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ کہنے لگا نہیں، کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا، آج میرا پہلا دن ہے۔ ڈر گیا بابا، ڈر گیا، مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں۔ کہنے لگا میں پاگل ہو جانا آج میرا پہلا دن۔ یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہیں کو ڈر دے، زبان نہیں کھول دے، پر عمر فاروق
جنگل یار ککھاں دی کھلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھدے نے تے مائی پہ کہہ رہے ہے تے بڑا چنگا لوگاں دے حق چ چنگا میرے حق چ مندا میں قیامت میں شکایت کرنی ہے آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ چرد کرنی یا اللہ سارے نو بندا رہیا میرا خیال نہیں کیتا آپ نے فرمایا مائی جی جنگل وچ کلیاں رہندے ہو عمر نو تہاڈا مدینہ کی پتہ ہے میں کہ تسی جنگل وچ کلیاں بے واسطے ہو نوجوان مائی عمر فاروق دے دور دی مائی ہے مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے اپنے اپنے زمیناں وال بھی ویکھے آج اسی ووٹ دین لگے آؤ اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا ہے پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے سی تے مائی نے جواب دے کے آکھیا کہن لگی وے منڈیا کہ عمر نے خبریں ہی نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا کہن لگی جے خبریں ہی نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی فرمایا ایڈی سیانی مائی تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تو عمر کو کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نے شکایت نہیں کرے آجے مائی مان گئی کہہ لگی جے کر دیو تے ٹھیک ہے فرمایا کنے چ راضی ہو مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لے دیو تے میں راضی ہاں اس ویلے درہم مائی نو دے کے آکھے میں ہی عمر ہاں دینار قبول کر اماں میری شکایت نہ لاؤ اماں میری شکایت نہ لگا دے عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا گرامی قدر حضرات حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے روندی تے قریب بیٹھ گئے فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے تسی کیوں رو رہے تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ جوڑ کے لے آندا مینوں ٹھوکر لگی ٹھیڈا لگیا میں پیالہ روڑ بیٹھی ہاں تے سارا زمین نے تیل چوس لے آئی آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دیواں اٹھو مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں تسی بولے ہی نہیں سبحان اللہ ایتھے دم دا دم نہ دھوکا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم لٹ کے کھا گے ملک دے خزانے پوچھن والا ہی کوئی نہیں اتھے کی حال ہے مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں ایتھے سبحان اللہ تساں کدوں بولنے جڑا دودھ چ پانی پا کے بیچی وہ تے نہیں نا سبحان اللہ کہہ سکدا ایتھے اچھا بولو سبحان اللہ مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں کیوں مائی نے جملہ بولیا آؤ میں تھوڑی وضاحت دیواں بیت المال دی خوشبو کستوری بابا جی کستوری آگے ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن سارے نو تول کے تقسیم کرنی کستوری آگی بیت المال ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے ماں فرمایا نہیں بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا ہے میں بالکل برابر تول لینی ہے فرمایا تو نہیں تول سکتی حضور کیوں فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ نو لگ جانی ہے او جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے اے برداشت نہیں فرمایا نہ بھی ہاتھ نو لگے تو سنگتے لینی ہے نا تے خوشبو دی تاثیر تے اثر تے اے کہ انہوں سنگیا جاوے اور تے کوئی کم نہیں خوشبو ہی لینی ہے فرمایا تو لوگوں نے زیادہ خوشبو لے لینی ہے یہ بھی بارے چلے کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رہے اے نہیں بارے آپ نے فرمایا آ نہیں ہو سکتا مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول کے
جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہوندی ہے نوجوانوں جڑے ویلے ایران فتح کیتا گیا دنیا دی سپر پاور جویں اج امریکہ ہے اس ویلے دنیا دی سپر پاور ایران سی فارس ایران دنیا دی سپر پاور پر فتح انہاں نے کیتا جنہ دے کپڑیاں تے ٹانٹ تے پابند لگے ہوئے ہیں جنہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا محمد فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا نوجوانوں ایران تو بیت المال اکٹھا کیتا گیا مال غنیمت اکٹھا کیتا گیا ایران تے فارس تو جڑے ویلے مدینے مال آیا میں کتاباں وچ پڑھیا ایڈا لمبا قافلہ سی پہلا اونٹ مدینے سی آخری اونٹ ایران سی ایڈی لمبی قطار پہلا اونٹ مدینے آخری اونٹ ایران سی اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں تے سپاہیاں والوں کہ جی اسی سودا ایران تو بھیج رہے ہیں میں کتاب پڑھیا تقریباً اج دے حساب نہ 9 خرب کنا 9 خرب ڈالر دا سامان ایران تو مدینے آیا سن کے حیران ہو جاؤ گے وہ جڑا بادشاہ ایران دے محل دا کلین دا ٹکڑا سی نا وہ لکھاں دینار وچ وکیا سی چھوٹا چھوٹا ٹکڑا اتنا مہنگا کلین سے مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا کلین دا صرف وہ دے دربار تے جڑا کلین بچھا دے سن اور مولا علی نے لکھاں درمہ تے دیناراں دا بیچیا سی وہ آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چاہیا سی حالانکہ او قدر وچ او کلین دا حصہ بھی ذرا ہلکا سے تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا وچا تے جڑا اعلیٰ کلین ہوئے گا او کتنے دا بکیا ہوئے گا یعنی خرباں روپے دی خرباں ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا تے جڑی لسٹ آئی نا جڑی لسٹ آئی او تے لکھیا سی آبی بھیج رہے ہیں آبی بھیج رہے ہیں آبی بھیج رہے ہیں جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں اسی سبحان اللہ نہیں کہہ رہے میں نے لطف نہیں آ رہا اور ملک برادران وسیم صاحب نوید صاحب ملک عارف صاحب فیصل آباد آئے نے لاہور تو پائی دلبر آئے نے کدہ کدہ تذکرہ کریں ہر شہر چو آئے ہو ایک ہی آکھاں کہ سیالکوٹ والے سبحان اللہ ہی نہیں کہندے ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا شیر بھی سناواں گا پر پھر گالے سن لو ہیں سیدہ بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا اسی ایڈا ایماندارانا تسی اگیزے بیلی نو کوئی چیز دے کے سیالکوٹ شہر تک بھیج لو مٹھائی دا ڈبے دے کے بھیج لو اتھے ادھی پہنچنی ہے نا اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیا پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہے نا ایران تو ٹریا مال تے مدینے پہنچیا ایک سوئی بھی غائب نہیں ہوئی حضرت عمر فاروق لسٹ پڑی تھے اکھاں چتھرو مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان دے کیوں پہ رون دے ہو تے آپ رو کے فرمان لگے میں ایسا گل تو رونا کہ میری مملکت تے اندر رعایا ایڈی ایماندار ہے ایران تو مدینے انہیں خربان دا مال آیا تے وچوں سوئی بھی نہیں غائب ہوئی تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرما دے نے سونے ہاں تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے ان بولو سبحان اللہ کیونکہ حکمران بڑا ایماندار ہے یاد رکھے بزرگ فرما دے نے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاوے گی ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے مائی نے آکھا میں کیوں غریب بندہ مال میں اپنا تیل لینا عمر فاروق اعظم جلالے چے آ گیا اپنے درہ پکڑیا درہ پکڑ کے زمین
زمین تے زور نال مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث پیا بولنا نوجوان عمر فاروق نے درہ ماریا زمین جو تیل اپلیا مائی پیالہ پھڑ کے برن لگی فرمایا اماں جی نبی عدل کیتا ہے زمین نبی عدل کیتا ہے تسی بھی عدل کرے آجے مائی کہن لگی بھی عمر میں کہتا ہے عدل کران فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے سبحان اللہ فرمایا زمین جلدی کر مائی دا تیل واپس کر پتہ لگے زمین دا وارث ہے او زمین دا وارث گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا اگ ہوا مٹی پانی عناصر اربع اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا اگ ہوا مٹی پانی چار عناصر نہ انسان بنیا اجازت ہوئے تے نچماؤں تے مطانو حضرت عمر فاروق دی حکمرانی سناما سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے عشق دا قانون ہے یار دا یار یار ہوندہ ہے جڑا نبی دے یاراں دا یار ہے اچھا بولے سبحان اللہ جڑا حق چار یار دا نعرہ لگانے والا او بولے سبحان اللہ سبحان اللہ چار عناصر نہ انسان بنیا عناصر اربع انہوں نے کیا جاندہ ہے آؤ میں حضرت عمر فاروق دی چومت حکومت سناوا یہ تے ہوگی زمین تے حکومت ان ہوا تے سناوا اچھا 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 بولی جاؤ سبحان اللہ ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتے حضرت ساریہ نو بھیجیا او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے تسی کہندے ہو کہ ساڑھے فلاں والی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا ساڑھے والی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی یہ کیویں ہو سکتا ہے انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکتی تے ملکان دے پار ویکھنا یہ کیویں ممکن ہے ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی پر جدو دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں اچھا پتر بابا جی امریکہ بیٹھا تھے بابا پاکستان بیٹھا تھے پتر کہندہ ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا پتر ویڈیو کال کر دے تھے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے آواز بھی سن دے نے درمیان تار بھی کوئی نہیں کنیکشن بھی کوئی نہیں پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھئی عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے حضرت عمر مدینہ ہوں بیٹھ کے بیٹھ رہے اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے میں اس حق والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے شہ نظری آوے او کیا نیڑے کیا دورو اے ولیانو ہر شہ نظری آوے او کیا نیڑے کیا دورو
مدینے بہ کے فرماتے ہیں یا ساریت الجبل، یا ساریہ الجبل، یا ساریت الجبل، فرماتے ہیں ساریہ پہاڑ وال ویکھ، ساریہ پہاڑ وال ویکھ، ساریہ پہاڑ وال ویکھ۔ انہاں حضرت ساریہ ایران تے عمر مدینے 1 مہینے دا سفر، مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا۔ 1 مہینے بعد ایک مجاہد آیا، انہیں کہا مبارک ہوئے فتح ہو گئی۔ 1 مہینے بعد حضرت ساری آئے تھے، لوگا مدینے دے پوچھے فتح کیویں ملی؟ فرمایا جنگ ہار چلے ساں، عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے، ادھر پہاڑ سی، سانو نہیں سی پتا سا جنگ ہار جانی۔ عمر فاروق دی آواز گئی سے پوچھا، عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی؟ آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بہ کے پیا بولدا ہے۔ میں تینوں ہوا تے حکمرانی سناواں، پتہ چلیا کہ بیٹھے تے مدینے تے ویکھ دے پہ ایران، پردے اٹھ گئے پردے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماتے ہیں کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا، دروازے دے سامنے کیوں؟ تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے۔ اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے ہیں، پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑتا ہے، جدو پردہ اڑتا ہے نا پھر باروں اندر نظر آندہ ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے، کیونکہ پردہ اڑ جاندہ ہے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے، جھوٹ دے، فریب دے، حسد دے، لالچ دے، غیبت دے، دھوکہ دے، فریب دے، لالچ دے، اس سارے پردے تو اپنے دل دے پالے۔ فرماتے ہیں پر کدے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دے نے تے پھر ہر شے پہ نظری آندی ہے کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شے نظری آ جاندی، جنہ دے پردے اٹھ جاندے نے۔ گرامی قدر حضرات، لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کنی آواز گئی تھی؟ آپ نے فرمایا میں نے انج لگدا سی جیو عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول دے۔ اگلی گل میں اکثر سنانا لطف لو گے، حضرت عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی، وہ مکے رہندا سی۔ ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے اوے عمر، اوے عمر، اوے عمر۔ لنگوٹیا یار سی نا، انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,000 30 مربع میل دا کلہ ہی وارث ہے۔ نہیں سمجھے؟ کوئی 1 مربع دا چودھری، کوئی 2 مربع دا چودھری، کوئی 3 مربع دا، کوئی 10 مربع دا چودھری۔ عمر فاروق وہ جڑا 22,51,000 30 مربع میل دا کلہ ہی مالک تے وارث ہے، ادھی دنیا بندی۔ تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لنگوٹی آئی، آوازاں کی میں دے وے اوے عمر، اوے عمر، اوے عمر۔ لنگوٹیا سی نا، لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے، میرا یار عالم صاحب بن گیا ہے، میرا یار قاری صاحب بن گیا ہے، نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا۔ وہ اونجی بلاندا ہے جویں بچپن بلاندا ہے، وہ کہندا ہوئے گا لوکاں دا میرا تے یار ہے۔ انہوں یہ ناسی عمر میرا یار ہے، او مدینہ دی گلیاں چ آوازاں پہ دے وے۔ حضرت عمر فاروق ملے، پکڑ کے سینے لگایا، پیار کر کے فرمایا کدھر آیا؟ کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں؟ فرمایا بڑا یاد ہے۔ کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی، آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی۔ فرمایا بالکل ٹھیک سنیا ہے۔ کہنے لگا بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا؟ فرمایا یاد ہے۔ ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکے گئے تھے، ایک مقام تے بیٹھ کے روئی جامن۔ بیلیاں پوچھا حضور اتھے کیوں روندے ہو؟ فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا۔ آپ فرماندے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندا سی، میں اونوں لین جاندا سا تے دوسرا دوڑ جاندا سی۔ فرماتے نے میں اونوں لین جاندا سا، تیسرا دوڑ جاندا سی، اونوں لین جاندا سا، چوتھا دوڑ جاندا سی۔ میں سارا دن اونٹ اکٹھا کردا رہندا سا تے ابو جی مار دے سن۔
تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے تے فرماندے سن ادو اونٹ نہیں سن سنبھالے جاندے ہن رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی مینوں دے دیتا ہے وہ ساری دنیا نو سنبھالی پھردا ہے واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی آپ نے فرمایا یاد ہے کہنے لگا تیرا بختاب تینوں ماردا سی فرمایا مینوں یاد ہے کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا فرمایا یہ بھی یاد ہے کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا 55 دنوں گواچے اونٹ نہیں سن لبدے اج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں دس عمر اکھ کتھوں لئی آؤ عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادو تیرا یار سا ہن محمد دا یار ہن بولیے سبحان اللہ تو جوانوں زمین دا بھی مالک ہوا دا بھی وارث مدینے اگ لگ گئی حضرت عمر فاروق نے کسی آکھیا کہ حضور اگ پہاڑا میں چو نکلی ہے تے مدینے والی آ رہی تے بہت تیزی نہ لا رہی آپ بڑے مطمئن ہو کے بیٹھے رہے صحابی رسول انج کر کے نا اپنی چادر دے کے فرما دینا میری چادر لے جاؤ اس طرح کر کے نا تے ذرا اگ نو آکھے جی ہٹ جا اگ دا کام میں جلا دینا کپڑا بھیجیا صحابی رسول فرما دینے میں اس طرح کر کے نا تے کپڑا اگ دے سامنے کی تھا اس طرح چھنڈ چھنڈ کے اگ نو کر دے چل چل فرما دینے میں ٹوری جا رہا تے اگ اگے ٹوری جا رہی میں اگ نو پہاڑ چ چھڑ کے آیا تے تسی سبحان اللہ کر جا کے بولیا اس طرح چھنڈ چھنڈ کے فرما دینے میں اگ نو پہاڑ جو دے گھر چھوڑایا اگ کدیاں من دی پرواہ عمر جنہ دیا یاریاں رب تے رسول نہ لگ گئی پانی دا بھی حکمران یاد دریائے نیل مسلمانہ نے علاقہ فتح کیتا تے صحابہ نے خط لکھیا مدینہ نے کہا جی اساں یہ علاقہ فتح کیتا ہے تے اس علاقے چک رسم ہے کہ ہر سال دریائے نیل خشک ہو جاندہ ہے تے ایک کنواری بچی دلہن بنا کے دریا وچ چھوڑ کے آندے نے تے پھر دریا چلدا ہے اتنی دیر تک دریا چلتا ہی نہیں پانی آندا ہی نہیں تے ایک ہی میں ہو سکتا ہے کہ دریا ہر سال ایک عورت دی جان لے لے کہ انسان دی جان لے لے کیونکہ لوگ انسانہ دی قیمت نہیں سن جان دے اپنے بتاں دے سامنے انسان ذبح کر کے بھیڑ چڑھا دیندے سن دریاواں دے نام بھیڑ چڑھا دیندے سن اپنے پتھراں دے نام تے انساناں نو بھیڑ قرار دے کے تے قربان کر دیندے سن او بھی بچی نو ہر سال ایک قربان کر دینے کہ ایک بچی نو دلہن بنا کے دریا دے درمیان کھڑا کر دینے پانی آندا تے بہا کے لے جاندا ہے دریا چلدا ہی نہیں جب تک کوئی عورت نہیں بہا دے مدینے پیغام آیا حضرت عمر فاروق نے خط لکھیا تسی مینوں میں تو آنو میسج کر سکنا خط لکھ سکنے پر عمر فاروق نے دریا نو خط لکھیا دریائے نیل دے نام خط لکھیا تے خط لکھے تے آپ نے بھیجیا تے فرمایا اے خط دریا چ رکھاؤ چل پوے گا جدو خط پہنچا تے خط پتہ کی لکھیا سی حضرت عمر فاروق نے فرمایا او دریائے نیل جے تے چلنا ہے اپنی مرضی نال تے سانو تیرے پانی دی کوئی لوڑ نہیں تے جے چلنا ہے رب دی مرضی نال تے پھر چل پو لو جی فرما دینے خط اسی دریا دے درمیان رکھ کے دوڑے تے فرما دینے جے کناریاں تے نیساں پہنچے تے دریا چھلاں پہ ماردہ سے آج تک دریائے نیل خشک نہیں ہویا کیونکہ حکم دیتا عمر فاروق نے چلن دا حکم عطا کیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ لگیا اگ دا وارث پانی دا وارث زمین دا وارث اور یار پانی تے اگ تے ہوا دا سارے عناصر اربع دا وارث عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انسانہ تے نہیں
اللہ نے ہر چیز دا حکمران عمر فاروق نو بنا کے بھیجیا او سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مدینے دی گلی چ جا رہے توجہ ہے ایک شعر نہ پڑھ لیے تاکہ تسی تازہ دم ہو جاؤ چلی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جن نے بڑی تے 10ویں دا بھی گوشت کھادا ہے 11ویں دا بھی کھادا ہے تے 12ویں دا بھی کھادا ہے او بولے سبحان اللہ ہاتھ نہیں چکے بولے تسی سبحان اللہ گونج پیدی رہے سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا چشم چرا جنا دے بھی دے او کیوں پالن دیوے او عشق جنا دی اے ہڈی رچے آؤ او بنا شراب کھیوے او طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے او نام فقیر بنا دباہو قبر جنا دی جیوے انہیں 1 لاکھ انسان قتل کروا دیتا ایک مدینہ طیبہ دی گل وچ حضرت عمر فاروق رات نو جا رہے تھے ایک گھر وچ نا آپ نو آواز آئی گلاں دی کان لا کے سنیا اس ویلے کون پیا گلاں کر دے گھر دے اندر ایک مائی اپنی دھی نو پہ سمجھاندی ہے تے مائی کہہ رہی تھی اٹھ تے دودھ وچ پانی پا لے دودھ وچ پانی پا لے تے مائی نو بیٹی بول کے کہندی ہے اماں جی میں دودھ وچ پانی نہیں پانا عمر فاروق دا دور ہے تے ماں کہہ رہی تھی یہ عمر کیڑا پیا ویکھدا ہے بیٹی عمر فاروق دے دور دی سی کہن لگی اماں عمر نہیں ویکھدا عمر دا رب پیا ویکھدا ہے میں دودھ وچ پانی نہیں پانا واہ عمر فاروق میں تیری تربیت تو صدقے جاواں گھراں دے اندر تربیت پہنچ گئی بیٹیاں تک بچیاں تک پہنچ گئی نوجوان عمر فاروق دی اکھ دی بصارت دا خیال کر گھر آ کے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدا ہے پتہ کیتا گیا مکان فلاں مائی دا ہے آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر چ بڑی نیک بچی رہندی ہے میرا خیال ہے تو سب بچی دے نال نکاح کر لے عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین 2.5 لاکھ مربع میل دا وارث اپنے پتر دی شادی دا ویلا آیا کہ ملک دا وزیر اعظم دی بیٹی نہیں ویکھی کوئی شہزادی نہیں ویکھی ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی فرمایا پترا جا ہے تو شہزادہ ہے پر اس نیک بچی نہ شادی کر لے مینوں لگدا اللہ برکتاں دے گا پتر نے جا کے اس بچی نال شادی کر لئی اس بچی وچ ایک بچی پیدا ہوئی اس بچی تو پتر پیدا ہویا جنوں دنیا عمر بن عبدالعزیز کہندی اس بچی جو پھر او عمر پیدا ہویا جن دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر او عمر بن عبدالعزیز پیدا ہویا اس بچی دی بچی وچوں جن دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر جدے دور نے عمر فاروق دا دور یاد کرا دیتا بے عمر فاروق دی فراست بے فرمایا اس بچی نہ شادی کر اللہ برکتہ دے گا تو گرامی قدر حضرات عمر فاروق دی سیرت جس پہلو نہ ویکھیے